شاہ بادشاہت دیون والا اللہ، عزت دیون والا اللہ، خاص گنن والا بھی اللہ، کیونکہ اختیارات ہوندے کول ہیں۔ اللہ دے علاوہ غیر اللہ کول نہ منگ، جندے کول نبی منگے تو بھی ہوندے کول منگ۔ سیدنا زکریا علیہ السلام نے سیدہ مریم دے سامنے لٹھن بے موسم پھل، حیران تھی کہ کتوں ہیں، ہوا من عند اللہ، اللہ دے طرف ہیں۔ اللہ رستے دا محتاج نہیں، دروازہ بند ہا، بند دروازے دے اندر کی میں پہنچن۔ اللہ موسم دا محتاج نہیں، پھل دا موسم کہنا ہو، وہ موسم دے بغیر پھل پیدا کی میں تھن۔ ایک کدو ہیں اکے ہوا من عند اللہ، اللہ رستے دا محتاج نہیں، اللہ کئی موسم دا محتاج نہیں۔ سکی کھجی کو سیدہ مریم نے وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا، سکی کھجی دے منڈ کو ہلینے، کھجی دے منڈ کو لوں کھجوراں کرن کھڑ گئے، ایک کھجوراں کیاں تا کی جن۔ اللہ پاک جرا اللہ سیدہ مریم واسطے زمین تو پانی دا چشمہ جاری کران دی طاقت رکھیں دے، جرا سیدنا اسماعیل علیہ السلام واسطے پانی دا زمزم دا چشمہ جاری کران دی طاقت رکھیں دے، جرا اللہ سیدنا موسیٰ علیہ السلام واسطے پانی دیوار بناون دی طاقت رکھیں دے، دیوار علی کار دریا دا پانی کھڑا دیتے، جرا اللہ سیدنا ابراہیم علیہ السلام واسطے بھاگوں گلزار بناون دی طاقت رکھیں دے، جرا اللہ سیدنا سلمان علیہ السلام دے تخت کو ہوا دے اندر اڈارن دی طاقت رکھیں دے۔ ہوں اللہ کل منگ، ہوں اللہ نے سیدہ مریم کو بے موسم پھل جو دیتن، سیدنا زکریا علیہ السلام نے بل اتھائی ہنالک دعا زکریا ربہ، رب کو سڈ مرے سی، درمیانے کوئی واسطہ دیتے نے، وسیلہ دیتے نے، کوئی طفیل دیتے نے، کہیں نبی دی قبر کے تے ون کے انہیں کوئی نظرانہ پیش کیتے، کوئی چادر چڑھائیے، کوئی منت منوتی منی ہے نہیں، اتھائی کھڑ کے اللہ کو دعا منگینے، اللہ حبلی ولیہ، ولی پتر عطا فرما۔ اللہ نے فرمائے تھوڑا منگئی، ظرف دے مطابق منگئی، میں ڈھیر دے ساں، تسا خالی پتر منگے، میں پتر بھی دے ساں، پتر دا نام بھی رکھ چھوڑے ساں، بلا جلے وڈا تھی سی ان کو سر دوتے تاج نبوتی سجا دے ساں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ قل اللہم مالک الملک، پیغمبر دساڈو کہ ملکیت جتنا بھی ہے زمین آسمان دی اندہ مالک کون ہے؟ قل اللہم، اللہ ہی مالک ہے، مالک زمین دا آسمان دا ایک اللہ۔ زمین دے اندر رہن والی مخلوق او حشرات الارض ہوئن، زمین دے اندر رہن والے سمندری مخلوق ہوئے یا بری مخلوق ہوئے، انسان ہوئے، جن ہوئے، جتنا بھی مخلوق ہے ساری مخلوق دا مالک کون؟ قل اللہم مالک الملک۔ نباتات دا مالک مالک الملک اللہ ہی ہے، جمادات دا مالک مالک الملک اللہ ہی ہے، سارے نظام دا مالک اللہ ہی ہے، جیڑا ہر شے دا مالک ہے، ہوں مالک کول منگ،
او عطا کرے سی جے مالک کول نہ منگ سے کہیں اون کول منگ سے جن دی ملکیت کہنی اوتے کو کیا دے سی بارش ضرورت ہے کیندے کول منگوں جڑا بارش دیون دا مالک ہے اگر غیر اللہ کول منگی سے اللہ دے علاوہ بارش دے او بارش دیون دا اختیار رکھیں دے نہیں اللہ بیٹا دے بیٹی دے بیٹا بیٹی دیون دا اختیار کیندے کولے جیندے کول ملکیت ہوندے کول منگ اللہ میں کو دنیاوی پلاٹ مکان کاروبار چاہیے ہے ایندہ مالک کون ہے جیرا مالک ہوندے کل منگ اللہ غمیاں دے وچوں نجات چاہیے غمیاں جو نجات دیون والا مالک الملک پریشانیاں دور کرن والا مالک الملک جیڑا الا لہ الخلق والامر پوری کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے ہوں دے کل منگ میں بطور مثال اے موبائل میرے ہاتھ دے اندر قاری صاحب میرے کل موبائل منگ دن موبائل لے منگا نہیں دا بالکل ٹھیک کیوں ٹھیک کہ جیندے کل منگے نے موبائل اللہ نے ای موبائل دا ان کو مالک بڑھائے حقیقی مالک تو میرا اللہ ہے عارضی طور تے ای موبائل دا مالک اللہ نے جے کو بڑھائے ہوں دے کل انہیں منگے منگے سی منگن انہیں دا جائز مالک دی مرضی مفت چ دے وے مالک دی مرضی پیسے نہ لے وے مالک دی مرضی انکار کر دے وے جیندے کل دنیا منگ دی پئیے کیا اے مالک ہن انہیں دی ملکیت ثابت کرو جب ملکیت کہنی جب انہیں زمین پیدا ہی نہیں کی تھی آسمان پیدا ہی نہیں کیتا خود اپنے آپ کو پیدا نہیں کیتا لن یخلقوا ذبابا حقیر ترین مخلوق مکھی نہیں بنا سکتے مکھی بناون دور این یسلبہم الذباب شیئا اگر مکھی انہیں دا کھانا چاہ بنجے جرا لکمہ مکھی نے چاہتے وہ واپس ان کو کھسن دی طاقت بھی کہنی تے جنہیں دی ملکیت دا حال اے ہے ضعف الطالب والمطلوب منگن والا بھی کمزور تے جیندے کول منگدا پہ او بھی کمزور بل اتوں کیا وصول تھی منے شہزور کولوں جرا عرش تیران دے اون اللہ کول منگ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء بادشاہت دیون والا اللہ عزت دیون والا اللہ خاص گنن والا بھی اللہ کیونکہ اختیارات ہوں دے کول ہیں اللہ دے علاوہ غیر اللہ کل نہ منگ جیندے کل نبی منگے تو بھی ہوں دے کل منگ سیدنا زکریا علیہ السلام نے سیدہ مریم دے سامنے لٹھن بے موسم پھل حیران تھی کہ کتوں ہیں ہوا من عند اللہ اللہ دے طرف ہیں اللہ رستے دا محتاج نہیں دروازہ بند ہا بند دروازے دے اندر کی میں پہنچن اللہ موسم دا محتاج نہیں پھل دا موسم کہنا ہو او موسم دے بغیر پھل پیدا کی میں تھن ایک کدو ہیں اکے ہوا من عند اللہ اللہ رستے دا محتاج نہیں اللہ کئی موسم دا محتاج نہیں سکی کھجی کو سیدہ مریم نے وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا سکی کھجی دے منڈ کو ہلینے کھجی دے منڈ کو لو کھجوراں کرن کھڑ گئے ایک کھجوراں کہیں تا کی جن اللہ پاک جرا اللہ سیدہ مریم واسطے زمین تو پانی دا چشمہ جاری کران دی طاقت رکھیں دے جرا سیدنا اسماعیل علیہ السلام واسطے پانی دا زمزم دا چشمہ جاری کرن دی طاقت رکھیں دے جرا اللہ
سیدنا موسیٰ علیہ السلام واسطے پانی دیوار بناون دی طاقت رکھیں دے، دیوار علی کار دریا دا پانی کھڑا دیتے، جرا اللہ سیدنا ابراہیم علیہ السلام واسطے بھاگوں گلزار بناون دی طاقت رکھیں دے، جرا اللہ سیدنا سلیمان علیہ السلام دے تخت کو ہوا دے اندر اڈارن دی طاقت رکھیں دے، ہوں اللہ کل منگ، ہوں اللہ نے سیدہ مریم کو بے موسم پھل جو دیتن سیدنا زکریا علیہ السلام نے، بل اتھائی ہنالک دعا زکریا ربہ، رب کو سڈ مرے سی، درمیانے کوئی واسطہ دیتے نے، وسیلہ دیتے نے، کوئی طفیل دیتے نے، کہیں نبی دی قبر کے تے ون کے انہیں کوئی نظرانہ پیش کیتے، کوئی چادر چڑھائیے، کوئی منت منوتی منی ہے نہیں، اتھائی کھڑ کے اللہ کل دعا منگینے، اللہ حبلی ولیہ، ولی پتر عطا فرما۔ اللہ نے فرمائے تھوڑا منگئی، ظرف دے مطابق منگئی، میں ڈھیر دے ساں، تساں خالی پتر منگے، میں پتر بھی دے ساں، پتر دا نام بھی رکھ چھوڑے ساں، بلا جلے وڈا تھی سی ان کو سر دوتے تاج نبوتی سجا دے ساں۔ ہوں اللہ کل منگ، جرا اللہ سارے اختیارات دا مالک ہے، کائنات دا مالک ہے۔ اے مختصر جیں ابتدان نصیحت ہے، ماشاءاللہ علماء کرام دی کثیر تعداد ہے، میں تو معذرت کیتی ہے، لیکن فضیلت الاخ فضیلت الشیخ حافظ عثمان صاحب مدیر مرکز البدرین دے حکم دی تعمیل دے اندر توحید دا درس ہے، ایک اللہ کو منیسیں تا عبادات با اثر ہیں قبول ہیں، اگر اللہ دی توحید کہنی تول کوئی عمل قبول بھی کہنی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء وما علی الا البلاغ المبین۔